اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا جڑا صحابہ دا دیوانہ بیٹھے ہو آکے سبحان اللہ جے کچھ سریکی دے وچ سبحان اللہ دیئے ہتھاں کو فضا دے وچ لے راکے آکے سبحان اللہ سریکی کے سبحان اللہ دیئے ہاتھ کھڑا کر اللہ تعالیٰ دے اتنا خوبصورت نام ہے کہ کجھری زبان دے وچ سڈاونے ہی کو نام دے سبحان اللہ اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا اچا نام صحابہ دا مومن گج وج لاوے نعرہ صبح و شام صحابہ دا اچا نام صحابہ دا دوستو جب یہ بات ہے اچا نام صحابہ دا صحابہ کی نموز کے لیے آپ کے ہاتھ فضا میں ہونے چاہیے اور بلند آواز سے بہادر بر کے کہنا ہے اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا گہن نبوی رنگ وچ رنگے جنت خود جنانو منگے گہن نبوی رنگ وچ رنگے جنت خود جنانو منگے راضی اللہ بالا تمغہ انعام صحابہ دا دوستو آواز بلند ہاتھ بلند اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اور وہ ایک بھٹکا ہوا راہ وہ گمراہ ہو گیا ہے اس کو سیدھا راہ دکھاتے ہیں کیا میں کہتا نا تو نہیں گیدہ نا ایک راہ پھٹا ہو دے شو دے کو سیدھا راہ دکھیں دے پہ ہیں کہ کالیا کالک نمل در صحابہ دے تو چل کالیا کالک نمل در صحابہ دے تو چل کالیا کالک نمل در صحابہ دے تو چل بڑون تابیدار تنوکر اور غلام صحابہ دا اچا نام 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 صحابہ دا اور آج کوئی گستاخ حضرت عمر کی شان میں گستاخی کرتا ہے کوئی صحابہ کو بھونکتا ہے تجھے بھونکنے کا کیا حق ہے تو ہے کیا چیز تجھے میں بتاتا ہوں تیری قسمت وچ پھٹکار تیری قسمت وچ پھٹکار او غن جنت دے سردار تیری قسمت وچ پھٹکار او غن جنت دے سردار تیری قسمت وچ پھٹکار او غن جنت دے سردار سیدے آسے پاسے دلکش ہے آرام صحابہ دا اچا نام صحابہ دا بلند آواز سے کہیں اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا اچا نام صحابہ دا